الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِنْ بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ وقال النبي صلى الله عليه وسلم الجنة تحت أقدام أمهاتكم وقال النبي صلى الله عليه وسلم إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث صدقة جارية وعلم ينتفع بها وولد صالح يدعو له إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود بار اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى الجود والكرم وآله وبارك وسلم. نہایتی واجب الاحترام علماء اکرام، برادران اسلام، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی یہ سونی تقریب پاک محفل سالانہ ایصال ثواب دے سلسلے چ منعقد ہے. ساڈا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دا عقیدہ، مذہب، مشرب، ایمان، ایقان، اعتقاد اے وے ساڈا کوئی بھی نوجوان، بڈھڑا، گورا، کالا، عربی، اجمی، بادشاہ، فقیر، مرد، عورت، کسے رنگ، کسے قوم، کسے نسل نال تعلق رکھتا ہوئے، رنگ دی، قوم دی، وطن دی، بولی دی کوئی قید نہیں. قید ہے تو محمد دی غلامی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غلام یا سونے نبی دی غلاماں انہاں دا انتقال ہو جاوے، انتقال دے بعد رشتہ دار، عزیز و اقارب، مراساں یہو جہیاں سونیاں محفلاں دا اہتمام کرن جہدے وچ قرآن کریم دی تلاوت، کلمہ طیبہ دا ورد، درود پاک، اللہ دا خود پاک محبوب دا ذکر کیتا جاوے، خیر خیرات دا اہتمام کیتا جاوے. ساڈا ایمان و عقیدہ ہے اللہ جل شانہ خالق کائنات، مالک کائنات سارا کل کلمہ ذکر اذکار خیر خیرات اپنی بارگاہ عالیہ دے وچ اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی وسیلہ جلیلہ دے نال منظور و مقبول بھی فرماتا ہے اور مرحومین واسطے ذریعہ نجات بھی فرماتا ہے. سامعین، ایصال ثواب جس ٹائم مرضی کرو، دن دا رات دا محفل دا اہتمام ہوئے، دن دا ہوئے، اللہ رسول دا ذکر دن نو کرو، رات نو کرو. اسی ایصال ثواب دی محفلاں دے وچ کردے کیاں اللہ تے اودے محبوب دا ذکر کردے، کیونکہ ساڈا سرکار دے غلاماں دا یہ عقیدہ وے جے اے پاک ذکر ساڈی بخشش دا سامان بنے. اسی اسے نظریے نال ایک کلخانی دیاں محافل اہتمام دا اہتمام کرتے ہیں. ساڈے اقربا فوت ہو جان، اسی تیجے دن دا ختم، 20ویں دا ختم، 9ویں دا ختم، 40ویں دا ختم، سالانہ ایصال ثواب. اے ساڈا نظریہ عقیدہ اے ہوندا ہے کہ اسی اللہ دا پاک محبوب دا ذکر کرن گے. رب کائنات اس پاک ذکر دے صدقے اے ایسا پاک ذکر ہے جدے صدقے رب العالمین بخشش فرماندا ہے. لوکی ہجے یہ سوچ وچار اس پہ انہوں نے پتہ نہیں بخشش ہوندی ہے کہ نہیں ہوندی. ساڈا تے ایمان ہے کہ رب اس پاک نام دے صدقے جے اس سونے نام دا وسیلہ پیش کر دیتا جاوے رب دی بارگاہ دے وچ رب العالمین قبول بھی فرماندا ہے اور بخشش تے ذریعہ نجات بھی بناتا ہے. سبحان اللہ. اسی ایسے نظریے عقیدے اور عقیدت دے نال انہاں سونیاں محفلاں دا اہتمام کرتے ہیں. قبلہ چوہے صاحب انہوں نے اپنی والدہ دے ایصال ثواب واسطے سونی محفل کا اہتمام کیا. رب کائنات انہوں دی والدہ صاحبہ دی قبر تے کروڑا رحمت عطا فرمائے. رب العالمین سیدہ کائنات دی کچہری نصیب فرماوے، کروٹ کروٹ جنت نصیب فرماوے. اور سامعین یہ حق کے ساڈے ساڈی یہ ڈیوٹی اور نوکری ہے کہ اسی حکم قرآن دے وچ وبالوالدین احسانا
اللہ رب العزت نے قرآن کریم میں حکم فرمایا کہ والدین نال حسن سلوک کرو، اچھا سلوک کرو، سونا سلوک کرو۔ ہن ماں باپ جیندے ہون تے اسی سونا سلوک کردے ہیں، عزت کردے ہیں، تعظیم کردے ہیں، خدمت کردے ہیں، محبت کردے ہیں، پیار کردے ہیں، ادب بھی کردے ہیں۔ جی والدین تر جان ساڈیاں محبتاں مک جاندیاں نہیں، ساڈیاں محبتاں انہاں دے انتقال دے بعد بھی قائم رہندیاں نے۔ اسی اپنی محبتاں دا اظہار اس طرح وچ کردے ہیں کہ انہاں واسطے اللہ رسول دے ذکر دی محفلاں دا اہتمام کردے ہیں، پھر پروردگار عالم دی بارگاہ دے وچوں انہاں دی بخشش دی، مغفرت دی، درجات دی بلندی دی دعا منگتے ہیں۔ ساڈا ایمان ہے رب کائنات قبول بھی فرماندا ہے اور مرحومین واسطے ذریعہ نجات بھی بنتا ہے۔ سامعین، میں آج میری طبیعت ناساز ہے، تھوڑی گلا بھی ڈسٹرب ہے، تھکاوٹ ہے مسلسل، تے میں کوشش کر رہا ہوں کہ کچھ دیر تانوں اپنے سونے نبی دا ذکر سنا جاؤ۔ ساڈا مقصد بھی یہی ہے کہ اسی لاجپال نبی دا ذکر کریے، سنیے، تاکہ یہ سونا ذکر ساڈی بھی بخشش کے ذریعے نجات بنے ساڈے واسطے۔ میں ایک حدیث تہاڈیاں سماعتاں دی نظر کراں، ترمذی شریف دی حدیث ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام اس حدیث دے راوی نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، یہ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ایسا ڈاڈا جوان سی کہ معاملات شریعہ دے وچ ایک دل پیچھے سی ہٹدا، شریعت دے معاملے بڑے سخت سن۔ یہ ایسا جوان سی کہ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے کھلو جاتا ہے، ایسا ڈاڈا جوان ہے، سلامت کمال شخصیت ہے، کمال شخصیت ہے۔ تے حضرت ابو ذر غفاری یہ حدیث پاک دسی کدوں جدوں آپ دا وقت وصال نیڑے آ، ساری زندگی یہ حدیث لوکاں نوں دسی نہیں، سنی سرکار کو، سرکار دی بارگاہ چوں لئی، قبول کر لئی، لیکن سنائی کدوں جدوں بوقت وصال، وصال دا وقت نزدیک آیا، اس ٹائم آپ شہید ہوئے سن۔ نبی کریم علیہ السلام نے آپ دی حیاتی دے وچ، زندگی دے وچ حکم فرمایا سی کہ ابو ذر غفاری تینوں مسلماناں دا ایک باغی گروہ قتل کرے گا اور تیرا جنازہ عمار بن یاسر پڑھا۔ سرکار نے موجودگی سامنے دسیا کہ تیرا جنازہ بھی عمار بن یاسر پڑھان گے اور تینوں مسلماناں دا ایک باغی گروہ قتل کرے گا۔ میں اس جگہ تے بھی گیا جتے آپ دا رہائش سی، مکہ تے مدینہ شریف دے درمیان۔ میں کوشش بڑی کی تھی آپ کا مزار لبن دی، پر ظالم لوگ نے انہوں نے ایسے ایسے پاکیزہ لوگوں کی مزارہ منہدم کر دی، مسمار کر دی۔ عربیاں نے بڑے ظالم لوگ نے کہ جڑے لوگ ساڈے واسطے اج مشعل راہ نے، جنہاں دا ذکر ساڈی ہر محفل وچ ہوندا ہے، انہاں دی مزاراں دے نام و نشان مٹا دیتے ہیں۔ خیر، حضرت ابو ذر غفاری جدوں وقت وصال آئے نا، زخمی ہوئے شدید لڑائی دے دوران، پھر آپ جدوں بستر مرگ کے آئے کہ آپ دی بیٹی تے آپ دے گھر والے جدوں اٹھتے آئے نا، کہ آپ فرمایا میرا وقت آ گیا کہ میرے کول امانت ایک حدیث ہے میرے آقا دی، وہ سنا دیا۔ میں سنانی نہیں سی، کہ حضرت ابو ذر غفاری نے فرمایا میں سنانی نہیں سی، پر میرے آقا دا فرمان ہے، میرے آقا دی حدیث ہے، میرے کول امانت سی، میں تانوں سنا دینا دس دے۔ آپ فرمایا میں ایک دن نبی پاک علیہ السلام کی بارگاہ عالیہ میں بیٹھا، سرکار دو عالم علیہ السلام حکم فرمایا ابو ذر من قال لا الہ الا اللہ دخل الجنہ۔ حضرت ابو ذر غفاری کو فرمایا سرکار نے، اے ابو ذر، جس شخص نے صدق دل دے نال پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، صدق دل دے نال داخل الجنہ، پھر عہدے تے جنت کے درمیان فاصلہ صرف موت کا ہے۔ موت آئی تے وہ جنت میں داخل ہو گیا۔ حضرت ابو ذر غفاری فرماتے ہیں میں اٹھ کے کھلو گیا، ہاتھ بندے، فدا کا ابی و امی یا رسول اللہ، یا رسول اللہ ایڈیاں رعایتاں غلاماں نوں نہ دیو، ایڈے گناہ کرن گے۔
इतने खताकार ने खतावा करेंगे रियायत देती जाते हो सरकार फरमाया दाखिल जन्नत अबू ज़र ने आप जो दिखता है कि जिन्हें कलमा पढ़ लिया उसके दिल के नाल जन्नत में दाखिल हो गया हज़रत अबू ज़र गफ़ारी खड़े हो या रसूल अल्लाह इतनी रियायत मेहरबानी फरमाओ जरा इन्हां ते सख्ती करो गुलामां दे उत्ते ये गुनाहां नाल लबरेज हो जाणगे ये गलतियां कोताहियां करनगे खतावा करनगे या रसूल अल्लाह करम फरमाओ सरकार फरमाया दाखिल जन्नत में दाखिल हो तीसरी बारी फरमाते हैं मैं फिर होके खलोता मैं अर्ज की या रसूल अल्लाह इन्होंने नमाज़ां भी नहीं पढ़नी इन्होंने इबादतां रियाज़तां भी नहीं करनियां आप जेड़ा ऐलान फरमा देता है और ये हकीकत है ये हकीकत है जिसने कलमा पढ़ लिया जन्नत में दाखिल हो गया बाकी जेड़े तुहाडे साडे अमाल ने मामलात जिंदगी ने साडियां इबादतां रियाज़तां ने ये जन्नत दे विच दराजात दी बुलंदी दा सबब बनदा ये मकामात नहीं बनते जिंदगी जेड़ा बंदा इबादत और रियाजत करे नवाफिल पढ़े रब्बे कायनात मकामी विलायत अता फरमा देता जेड़ा रज़ा इलाही दी खातिर इबादत करे नमाज पढ़े रोजे रखे सदका तो खैरात देवे ज़कात देवे बेईमानी ना करे सूद ना खावे ईमानदारी ना जिंदगी गुजारे ते रब्बे कायनात वली दी इस तो होर बड़ी कड़ी निशानी वली ये काम ले जेड़ा अपनी जिंदगी नु मेरे आका दी सीरत के मुताबिक मेरे आका दी शरीयत के मुताबिक गुजारे फरमांदे मैं जब तीसरी बारी अर्ज की या रसूल अल्लाह गुनाह करनगे ए नमाज़ भी नहीं पढ़ सरकार फरमाया दाखिल जन्नत कह दो जी जन्नत सुभान इस उम्मत पे अल्लाह रब्बुल इज्जत ने एडा एहसान फरमाया है कितना करम फरमाया रब्बुल आलमीन ने खालिक कायनात ने कि सानू तुहानू मैनू असां जै गुनाहगारां बद किरदारां किदे खाते च अपने महबूब दे खाते च लिख दिया सैयदुल अंबिया दे खाते च लिख दिया इस तो बड़ा साडे कोल फखर होवेगी कि असी जे सारी जिंदगी से सजदे च रख के रब की बारगाह शुक्राने ते नवाफिल अदा करते रहिए इसे एक गल का हक नहीं अदा कर सकते कि रब ने सानू अपने महबूब दा उम्मती बना दिया अपने महबूब की गुलामी अता फरमा सुभान सुभान मैं एक हदीस तुहाडी समाअत दी नजर करां कि अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मत नाल प्यार कितना फरमांदा सुभान इस उम्मत मुस्तफा नाल सरकार अपनी उम्मत नाल मोहब्बत कितनी सी जे सरकार इतनी मोहब्बत फरमांदे ने ते रब कितनी मोहब्बत फरमांदा सुभान जिन्हां मस्जिद नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम गारे च रो के दुआवां मंगियां उम्मत दी बख्शिश गारे सौर गारे हिरा दे जदों भी सरकार को खिदमत मुयस्सर आती सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम उम्मत की बख्शिश दी दुआ फरमाते हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते हैं कि नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम 3 दिन मुतवातिर सुबह आन नमाज पढ़ाउन फिर अपने गुजर मुबारक ज़ोहर की नमाज मस्ती हो नमाज पढ़ाउन फिर गुजर मुबारक असर मगरिब इशा 3 दिन तवज्जुह दे नाल यही मामला रहा नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम मिंबर ते जलवा आराई ना हुए सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम ने किसी नाल कोई कलाम भी ना कीता गल भी ना की असी बड़े परेशान हुए कि सरकार होंदे ने अगे ते बैठदे सन असी रज रज के चेहरा मुस्तफा तकदे सन नारे तकबीर अगे असी तकते सन सरकार दा चेहरा अकदस नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह आलिया च सरकार दे लम्हाए मुकद्दसा च सोहणे सोहणे अल्फाज सुनदे सन हुण ते साडे कान भी तरस गए ने कि सरकार दे 3 दिन हो गए ने कोई लफ्ज नहीं सुना सरकार दी जुबान मुबारक च कोई लफ्ज नहीं निकलिया सरकार आए मस्जिद च नमाज पढ़ाई ते फिर घर चले गुजरे मुबारक हजरत अबू हुरैरा फरमाते हैं तीजा दिन जदों आया ना ते मैं उठ के खलो गया सरकार जान लगे तो मैं हाथ पकड़ मैं तो फिदा था अभी वही या रसूल अल्लाह ਤੁਹਾਡੇ नौकर मुश्ताक ने दीदार वास्ते या रसूल अल्लाह दीवाने अखां ला के बैठे हुंदे ने कि कदों सरकार होंगे साडे नाल हम कलाम होंगे सानू खिताब फरमाओगे या रसूल अल्लाह 3 दिन हो गए ने
ساڈے کم ترس گئے تواڈے لمحائے مقدسہ تو سونے سونے الفاظ سنن ساڈے کم ترس گئے یا رسول اللہ معاملہ کی ہے ساڈے تو کوئی خطا ہو گئی ہے کوتاہی ہو گئی ہے معاملہ نبی کریم علیہ السلام نے حکم فرمایا ابو ہریرہ آج 3 دن ہو گئے نے رب کو منان دی کوشش کیا آج 3 دن ہو گئے اللہ جل شانہ کی بارگاہ میں اپیل پیش کی کہ الہ العالمین میری امت کو بخش دے میری امت کی بخشش فرما دے پہلے دن رب العالمین حکم فرمایا محبوب تہاڈی امت جو 70,000 لوگ بلا حساب جنت عطا کر 70,000 لوگ بلا حساب میزان نہیں لگیا اعمال نامے سامنے نہیں آئے اعمال تلے نہیں میزان لگیا نہیں رب فرمایا بغیر حساب دے جنت کی بغیر حساب دے جنت اعلیٰ و عرفہ مقام پہلے دن رب العالمین 70,000 میرے غلامہ بلا حساب جنت عطا فرمائے پھر دوسرے دن میں لگیا رہا مالک 70,000 تھوڑے نہیں کچھ الہ العالمین نے 70,000 کرم فرما کچھ بدا دے مہربانی فرما میں اللہ کی بارگاہ وچ عرضیاں پیش کرتا رہا رب العالمین میری سن کے پھر کرم فرماندا رہا رب کائنات دوسرے دن حکم فرمایا محبوب جڑے 70,000 نے نا انہیں جو ہر 1000 70,000 لے کے جائے ہر 1000 70,000 بندہ لے کے جائے گا سرکار فرماتے ہیں تیجے دن میں کہتی الہ العالمین مالک جے ہر 1000 70,000 لے کے جاوے تو ایک بندے دے حصے 70 بندے ہوندے نے الہ العالمین نے تھوڑے نے کرم فرما مہربانی فرما اور کرم فرما بخش دے کرم فرما میری امت اے امت دی بخشش واسطے نبی کریم علیہ السلام اللہ دی بارگاہ دے وچ عرضیاں پیش کرتے پئے نے کس امت مصطفیٰ سبحان اللہ رب کائنات حکم فرمایا محبوب ہر 1000 70,000 لے جاوے ایدے تے بھی راضی نہیں سرکار فرمایا الہ العالمین ہر 1000 70,000 تے بھی راضی نہیں اور بخشش عطا کرم فرما رب کائنات آج تیجے دن میری منی ہے رب العالمین حکم فرمایا ہر 70,000 دے وچوں ہر ایک بندہ 70,000 نال لے کے جائے ذرا کیلکولیٹر تے بیٹھ کے حساب کریا جے جو کتنے بندے جان اور اے او لوگ نے جڑے بلا حساب جنت جان گے بغیر حساب و کتاب دے انہاں نوں میزان تے نہیں آنا پڑے گا میزان دے منتظر نہیں ہون گے اعمال دے تلن دے منتظر نہیں ہون گے بغیر حساب تے جنت پھر وہ جنہاں دی پھر وہ بخشش کروان گے اولیاء کرام اے اولیاء کرام دے بارے میں اے وہ لوگ پھر میں ایک حدیث پڑھی سرکار دو عالم علیہ السلام اچھا کمال دی گل ہے تیرے میرے سونے نبی لجپال نبی احوال قیامت دے 10 دن پہلے دے کدوں 1400 سال پہلے کمال ہے یار یہ لوگ کی حجے بھی آکر دے نبی کو علم غیب نہیں ہے تے ہے انہاں دی عقلاں سے یار وہ قیامت دے سارے اعمال میرے آقا دس چکے میدان محشر دے معاملات سرکار دو عالم علیہ السلام ارشاد فرمایا کہ میدان محشر جب سجے گا نا فرشتیاں دی صالحین دی ایک جماعت نیک لوگوں کی ایک جماعت اللہ دے حضور پیش کی جائے رب کائنات نظر رحمت فرما دے اللہ جل شانہ نگاہ رحمت اٹھائے گا انہوں تکے گا رب العالمین اعلان فرمائے گا کہ انہوں اعزاز و اکرام دینا جنت اعزاز و اکرام دینا عمل میزان شروع ہو جائے گا لوگ کندے عمال تلنے شروع ہو جانے عمل میزان ختم ہو جائے گا لیکن وہ صالحین دی جماعت ہوتے کھڑی ہوئی
وہ اللہ والے اللہ دے نیک بندے اوتھے کھلوتے ہون گے، انہاں دے سر تے بڑیاں بڑیاں دستاراں بنیاں ہون گیاں تے وہ کھلوتے ہون گے ایک سائیڈ دے اوپر اوتھے رب کائنات پھر نظر رحمت فرمائے گا، رب العالمین حکم فرمائے گا اے صالحین تانوں تے کدوں دا جنت بھیج چھڈے گا، تانوں تے کدوں دا جنت دا پروانہ جاری کر دیتا، تسی ہجے کھلوتے ہو، کیوں کھلوتے ہو، وجہ کی ہے؟ اور کرن گے رب العالمین جنت تے تو عطا فرما دیتی ہے، اسی تیری جہنم دا ملاحظہ کرنا چاہتے ہیں، اسی تیری جہنم تکنا چاہتے ہیں، ویکھنا چاہتے ہیں۔ رب العالمین منع فرما دیں گے، اللہ جل شان وہ حکم فرمائے گا تسی جہنم وال نہیں جانا، تو ضد کرن گے آکھن گے رب العالمین ایک باری اسی تکیے تے صحیح ویکھیے تے صحیح، وہ بھی تے تیری بنائی ہوئی مالک اسی ویکھنا چاہتے ہیں، سانو ایک باری جہنم وال جان دے دے۔ اللہ جل شان وہ حکم فرمائے گا تسی جہنم دے اندر نہیں جانا، جے تسی اندر چلے گئے وہ دی دیہات نہیں پہنچے جہنم پہنچ جائے گی، جہنم وال تسی نہیں جانا۔ پھر ضد کرن گے الہ العالمین بس اتو کھلا کے سانو ملاحظہ کرا دے، دیوار دے اوتے کھلو جانے اساں صرف تکدے ہاں اوتے ویکھدے ہاں کہ ہوندا کی پیا کہ جنہاں تیری نافرمانی کیتی ہے انہاں نال بڑھ دی کی پئی ہے، صرف اے تکنا۔ اللہ جل شانہ فرشتیاں نوں حکم فرمایا انہاں لے جاؤ تے جہنم دیاں دیواراں دے اوتے کھڑا کر کے صرف انہاں نوں ملاحظہ کراونا، اندر نہیں جان دینا۔ فرشتے لے کے جان گے جہنم دی دیوار تے جدوں چڑھن گے نا صالحین تے دستاراں انہاں بنیاں ہون گیاں تے وہ بندے جڑے جہنم وچ ہون گے وہ تکن گے ویکھن گے، کوئی ایک بندہ کسی اس درویش نوں اللہ والے نوں صالحین وچ کسی ایک بندے نوں سنانے گا ویکھے گا، وہ بولے گا حضور یاد ہے تانوں ایک باری میں پانی پلایا سی، وہ اللہ دے نیک بندے نوں عرض کرے گا تو یاد ہے ایک باری پانی پیا، دوجا بولے گا حضور تانوں یاد ہے تہاڈی جُتی سیدھی کیتی سی ایک بار، تیجا بولے گا حضور یاد ہے تہاڈے کپڑے دھو کے دتے سن۔ وہ سارے کوئی نہ کوئی خدمت گزار انہاں صالحین دا تعلق دار نکل آئے گا، کسی نہ کسی طریقے انہاں دا تعلق جڑ جائے گا، وہ سنان لیں گے کہ واقعی یہ فلاں فلاں بندے نے، اس بندے نے پانی پیا سی، اس بندے نے مینوں سلام کیتا سی اللہ کی رضا دی خاطر، غامی گناہگار سی۔ وہ ہن صالحین دی جماعت اوتے کھلو کے وہ فرشتے نوں آکھے گی کہ ہن اے جڑے ساڈے تعلق دار نے انہاں نوں تے اسی لے کے جانا، کہ کسی پا کے میں ترمذی شریف کی حدیث پیش کرتا پیا، وہ کسے کہانیاں دی بات نہیں، میرے آقا دا فرمان ہے، سرکار نے فرمایا اس صالحین آکھن گے رب العالمین فرشتے نوں آکھن گے بھئی اے جڑے ساڈے تعلق والے بندے کھلوتے نے وچ انہاں نوں سارے نوں باہر کڈو، تے اوتھے رولا پے جائے شور پے جائے، کیا رب العالمین نوں اس سارے معاملے دا علم نہیں ہے؟ رب نہیں جانتا، اللہ نوں نہیں پتا کہ اس بندے دا فلاں فلاں بندے دا فلاں فلاں اللہ والے نال تعلق ہے، صرف اپنے صالحین دی پاور شو پیا کراوندا ہے کہ میرے برگزیدہ بندیاں دی، میرے نیک بندیاں دی طاقت کتنی ہے کہ وہ جہنم دے وچوں بندے کڈ کے باہر لے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اسی ایویں نہیں اللہ والیاں دی جُتیاں چومدے، اسی ایویں نہیں اللہ دے نیک لوگاں دے ہاتھ چومدے، پیر چومدے، جُتیاں چومدے، ایویں نہیں ادب کرتے، رب انہاں نوں مقام بڑا عطا فرمائے، رب انہاں جنہاں نے رب نوں راضی، اللہ نے قرآن وچ حکم فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اللہ جل شانہ نے حکم فرمایا کہ اسی کتاب وچ لکھ چھڈیا، تورات، زبور، انجیل کہ یہ کائنات دے اصل وارث عبادی الصالحون، ساڈے نیک بندے۔ اللہ رب العزت ایک کائنات اللہ اپنے نیک بندیاں دی وراثت وچ لکھ چھڈی، یہ وارث نہیں۔ خیر وہ جو رولا پائے گا نا رب العالمین فرشتے نوں پوچھے گا وہ بھئی یہ رولا کہدا ہے؟ سبحان اللہ، حالانکہ وہ جانتا ہے علیم بذات الصدور ذات، وہ دلہ نے بھیج جاننے والی ذات ہے، انہوں پتہ ہے سارا، پوچھے گا مالک کہ بھئی رولا کہدا، شور کہدا پہ گیا؟
فرشتے عرض کرنگے لاہو العالمین یہ جڑے صالحین دی جماعت کلی ہے نا تو یہ سارے انہاں دے جان والے رولا پائی کھلوتے نا صالحین اڑے کھلوتے نے کہ انہاں نوں لے کے سبحان اللہ حکم ہوئے گا کہ انہاں نوں آکھو اپنی دستاراں اتارن تے جہنم دے وچ سٹن جدے جدے ہاتھ آ گئی وہ جنت جدہ جدہ ہاتھ بہ گیا دستار دے اوتے پھڑ لئی جنے وہ جنت وچ حدیث پاک وچ آندا سرکار فرماندے نے کہ جدوں دستار چھٹن گے لوکی پھڑ لین گے جڑے جڑے کلے کلے ہون گے اپنے اپنے نیک بندے دی دستار نوں جڑے انہاں دے پیچھوں کھلوتے ہون گے جنہاں دا ہاتھ نہیں پوے گا وہ پیچھوں بندے نوں پھڑ لے سبحان اللہ وہ جھٹکا مار لے پیچھوں بندے سبحان اللہ ایک نے دستار پھڑی ہے پیچھوں کھلوتا انہیں جھٹکا مار دے اس تو پیچھے جڑا کھلوتا انہیں اگلے نوں جھٹکا مار دے اوتے فرشتے رولا پا دیں گے رب کائنات پھر حکم فرمائے گا بھائی ہون کی معاملہ ہوا ہے وہ میں تو حکم صادر کر دیتا ہے کہ جنہ جنہ ہاتھ پر دستار کو لے جو جنت ہون کی معاملہ ہے فرشتے عرض کریں گے الہ العالمین یہ معاملہ ایک ریا تے پوری جہنم خالی ہوئی ہے یہ ایک معاملہ ریا رب العالمین حکم فرمائے گا ہون انہاں صالحین نوں آکھو اپنی دستاراں نوں جھٹکن جڑے جڑے ڈگ گئے جہنم وچ جڑے نال تر گئے کمال یار اللہ رب العزت ایڈی طاقت صالحین کو عطا فرمائی ہے اے انہاں لوگاں کو طاقت عطا فرمائی گئی ہے جڑے سید الانبیاء دے نوکر نے سید الانبیاء دے نوکر اے نوکر کا مقام ہے تے سلطان دا کی مقام ہوئے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری مسلک حق جماعت اہل سنت محمد زبیر شاہ صاحب بخاری وہ ایک بزرگ ہے نا کسے پیر تھا دوبارہ چھٹ کر گئے استاد ایک دفعہ پھر پڑھ دے سبحان اللہ رب کائنات صالحین نو حکم فرمائے گا کہ دستار چھٹکو ذرا جڑے ڈگ گئے جہنم میں جڑے نال لگ گئے تر میں گل پہ کرتا تھی کہ پیر صاحب گئے اپنے مریداں علاقے پہلے دوران میں پیر جدو جاندے سن دو دو چار چار دن ہفتہ ٹکدے سن پیدل سفر ہوندے سن سفر کر کے جاندے سن تے پھر سارے مریدین اکٹھے ہو جاندے وہ بابا جی گئے نہ تے کسی بستی کے علاقے تے پھر مسجد وچ کھلو کے انہیں مؤذن نے اعلان کرتا اتنے کھلو کے چھت دے کے بابا جی آئے نے پیروں نہیں آئے نے تے سارے آ جاؤ سبحان اللہ اللہ کا ذکر سنا گے نا سبحان اللہ اللہ رسول کا ذکر سنا دو سارے بندے 100-150 بندہ اکٹھا ہو گیا سارے اکٹھے ہو گئے مسجد میں پیروں نے مسند دے آئے سبحان اللہ یا فرمایا آج تم نا جہنم دے آواز سنا احوال جہنم سنا وہ بیچ ایک بڑھڑا بیٹھا تھا اس کی 90 سال عمر سی وہ اٹھ کے کھلو گیا وہ کہتا بابا جی حضور جے کوئی گل میری عقل پلے نہ پوے سمجھ نہ آوے تے میں پوچھ لواں جو گل میری سمجھ وچ نہ آوے میری عقل تو اتے ہوئے بالا تر ہوئے میں پوچھ سکنا تواڈے تو سوال کر سکنا بابا جی کہ بابا پوچھ لے کوئی گل سوال کر کے تے بزرگاں نے بیٹھ کے قیامت کا دن 70,000 سال دا دیہڑا میں 50,000 سال 50,000 سال کا ایک دن قیامت کا دن تو بزرگاں نے فرمایا کہ بلند صراط ہوئے گی بال تو زیادہ باریک اور تلوار تو زیادہ تیز ہوئے گی بابا اٹھ کے کھلو گئے انہوں نے کہا بزرگوں اللہ آئے ہو گالے پوچھنی ہونے دا مطلب ہے سانو رب پار دے نہ لگاتا ہویا دے رب دا ارادہ تے پھر انجے دے بال کو زیادہ باریک ہے تے تلوار کو تیز ہے مڑ پار نگن دا پروگرام دا نہ ہویا نا ذہن مانتا نہیں بابے کہا جی ذہن نہیں مانتا کو گھر کو سیدھی طرح کو ہور طرح دسو اور کہا جی بابا جی کتاباں وچ لکھیا ہے احادیث کی اور واقعی میں صرف انہاں لوکاں واسطے جڑے گنہگار ہوں گے بد کردار ہوں گے رب دے نافرمان ہوں
جڑے اللہ والے ہوں گے سرکار نے فرمایا جبریل نے اجازت مانگی ہے میرے کو یا رسول اللہ اجازت فرماؤ میں پل صراط تے اپنے پر بچھاواں گا تواڈے نوکر تواڈے غلام میرے پراں چڑھ کے جان گے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ اچھا بھی کتابیں لکھی ہوا ہے ہوئے بھائی پھر بابا درویش سے انہوں کتابوں کتاباں بڑیاں بڑیاں سن ملنگ سے انہیں سوال کرتا وہ ذہن کھٹک گئی بھائی اے انج دا پروگرام ہے جو تلوار جو تیز ہے اور بات تو باریک تے پھر تے اسی تے نہیں لگدے ہوئے آہو انہوں نے کہا جی کتابیں چلو ہوئے گا کتابیں جی بابا جی پھر بزرگ کو بیٹھے انہوں نے جناب جہنم دے احوال مزید سنائے بابا اٹھ کے کھلو گیا وہ کہتا جی بزرگوں گل ہے یہ مطلب ہے کہ آپ نے فرمایا نا کہ جڑے نیک لوگ ہوں گے وہ بخشے جان گے جڑے گناہ کرن گے کوتاہیاں کرن گے خطاواں کرن گے انہاں دی بخشش کوئی نہیں بابا اٹھ کے کھلو گیا انہوں نے کہا بزرگوں گل ہے میری عقل کام نہیں پئی کر رہی میرا ذہن دماغ گل مندا مندا کون نہیں وہ تے قریب ہے اسی سنیا وہ تے بڑا قریب اسی بزرگاں تو سنیا تواڈے تو سنیا بڑا قریب انج نہیں ہو سکتا پلا ان کوئی ہویا کہ کسی دے گھر کو مہمان آوے پہلے وہ لتر مارے تے پھر وہ جنت کدی یہ جو ہویا میں نے کہا بزرگو میرا تے ایمان ہے بزرگ سی نا تے پرانے ذہن دا بندہ سی میں نے کہا جی میرا تے ایمان ہے کہ رب کائنات جے اپنے محبوب دا کلمہ ادا کیتا تے پھر انہیں بخشنا ہی بخشنا نہ وہ شراب تے اڑدا تے نہ وہ جہنم وچ وڑدا اور الحمدللہ ساڈا کیتا یہ ہوئی لیکن یہ مطلب یہ نہیں کہ پھر جو مرضی کرتے پھریے نا آپاں جے کھاتے جا گئے نا سید الانبیاء دے ساڈے کھاتے ہوندے نا دکاناں دے اوپر تے فون کردے ہاں میں فون کراں کر جوید صاحب آندے پے نے تے انہاں نوں جڑی شے آکھن دے دیو تے میرے کھاتے وچ لکھ دیو کھاتا تے میرا چلدا پیا کو قاری صاحب دا کام جڑا کو مرضی لے اچھا جی میں کبھی کھاتا چیک کر لواں کوئی پھٹی پھٹی لگی ہوئی ہوئی بڑی نہیں جائے گی تو پھر ساڈا جی کبھی ٹاکرا ہوئے تو پھر کیویں ہوئے گا تو تے میں کھاتے مصطفیٰ لکھے گئے ہیں کہ کھاتے اس کھاتے پھٹی نہ لانی یاد رکھو جے سائیاں کسی نے کھاتا چیک کر لیا تو کی منہ بھی کھان گے تیرے میرے ذمے ڈیوٹیاں میں اکثر ایک گل کرتا ہوں نا کہ قیامت کا دن 50,000 سال کا اور بزرگ فرماتے ہیں صوفیاء فرماتے ہیں اللہ والیاں بھی اس طرح ہو ہی ہوتی ہے انہوں کا مزاج وکھرا ہی ہوتا ہے وہ فرماتے ہیں کہ قیامت کا دن مومن کامل واسطے انج ہوئے گا کہ جویں انہیں ایک فرضی نماز پڑھی کتنا ایک وقت لگتا ہے فرضی نماز پڑھی یہ مولوی یہ گلاں نہیں کرتے ہوندے یہ درویشاں یہ گلاں ہیں مولوی تے ڈرا ڈرا دے بندے نوں پٹھا ٹنگ دیندے نے تے آپ کو بھی جڑی گل حقیقت ہے وہ تے دسنی ہے اون تے ڈر والی حدیثاں بھی ہوندیاں نے مینوں ایندنا آپ کو وہ بھی ساریاں ہوندیاں نے لیکن میں یہ چاہتا ہوں کہ یار اسی ہسدیاں کھیڈدیاں زندگی سرکار دی غلامی وچ گزاری اوکھیاں ہو کے نہ گزاری سوکھیاں ہو کے گزاری ہسدیاں کھیڈدیاں اپنے معاملات دی زندگی معاملہ ہے کہ سانوں نا دین کو پابند کر دیتا گیا مسجد تک بس دین پابند ہو گیا گیا مسجد تک مسجد تو باہر نہیں نکلنا دیتے اسی دین دراصل ہر چیز دین ہی چوں نکلتی ہر چیز دی تہاڈا کاروبار ہے تہاڈی
دکانداری ہے، تہاڈی رشتے داری ہے، تہاڈی عیالداری ہے، تہاڈی برادری دے معاملات نے، کائنات دا سارا نظام قرآن کریم وچ موجود ہے۔ رولا یہ کہ اسی کبھی قرآن پڑھیا ہی نہیں، جے پڑھیا تے اس نظریے نال نہیں پڑھیا، اسی پڑھیا صرف ثواب دی نیت نال، وہ ثواب ملتا پیا، وہ کبھی قرآن نو پڑھے نا دل دی اکھ نال۔ میں نے اگلے دن فون آ گیا، آخری گل کرتے ہیں پھر اس کے بعد ایک جماعت پوری پھرتی ہے ہماری جڑا لاہور والا کیا نام تھا فضل چشتی، خدا غارت کرے سب تباہی پھیر گیا۔ فون کیتا انہوں نے ریکارڈنگ ہونے لائی سے، میں نے اندازہ ہو گیا ریکارڈنگ دلایا۔ میں نے کہا بھی زبیر شاہ صاحب، میں نے جی کہتا جی پیر جی مسئلہ پوچھنا تھا، حکم فرماؤ۔ کہتا جی یہ بچیاں کو دنیاوی تعلیم دینا شرعاً جائز ہے؟ بیٹیاں بیٹیاں اچھا میں پہلے میں تو یہ دس کہ پتراں نوں دنیاوی تعلیم دینا شرعاً جائز ہے؟ تو پوچھتا پیا دھیاں نوں شرعاً جائز ہے، تو پوچھ بھائی سارے واسطے پوچھ، دھیاں کی تے پتر کی؟ جے دنیاوی تعلیم نہیں حاصل کرنی تو پھر کوئی نہ کرے، جے کرنی ہے تو پھر سارے کریں، سارے نے پابندی اطلاق ہوئے گا نا پابندی نہ۔ میں کہ اللہ کے بندے پتہ نہیں کیڑی دنیا تسی رہندے ہو، مینوں سمجھ نہیں آتی، بیٹیاں دھیاں نوں اچھی تعلیم دیو، پتراں نوں تسی پڑھاندے ہو کہ ڈاکٹر بن جان، انجینئر بن جان، تے دھیاں نوں نہ پڑھاؤ تسی، بیٹیاں نوں بھی تعلیم دیو۔ کہتا جی شرن یہ تو ناجائز ہے، جب انگریزی پڑھاتے ہیں، میں کہ انگریز کی ہر شے باقی تو استعمال کیتی جانا تو صرف قرآن دے اوپر تک تقریر ہے بھائی۔ سائنس دا موجد کون ہے؟ مسلمان ہے۔ سائنس کی ایجاد، سائنس دا موجد مسلمان ہے، مسلمان سائنسدان۔ میں رات میرے استاد سے استاد ہونا سید احمد صاحب آئے بیٹھے تے انہوں نے گل ہوئی نا، میں تو حضور سائنس دا موجد، انہوں نے کہا جی میرے کو کتاباں پئیاں نے حضرت علامہ مولانا عبدالعزیز پرہاروی صاحب نے، تے آپ دی کتاباں دے وچ الجبرا دے قانون ہیں، علم الفلکیات ہے، علم الفلکیات دے ماہر سنا۔ وہ بھئی دین دے وچوں انہوں نے قرآن تو اخذ کیتے ہیں سارے، اسی قرآن چھڈ دیتا ہے، ذلیل و رسوا ہو گئے ہیں، انہوں نے قرآن پڑھ لے۔ تسی غیر ممالک جا کے دیکھو نا، غیر ممالک یورپ میں چلے جاؤ، ایون کہ جاپان میں چلے جاؤ، جاپان اس ٹائم دنیا دا سب تو زیادہ ترقی یافتہ دنیا، اور جاپان دے وچ تواڈے سارے شرعی قانون لاگو ہیں۔ صفائی پسند ہو، ایماندار ہو، ملاوٹ ہو نہیں کرن گے، بےایمانی ہو نہیں کرن گے، جھوٹ ہو نہیں بولن گے، عزت ہو کرن گے۔ جے تواڈی غلطی ہے نا کسی نال، اوسط عمر اس ٹائم 50 تو لے کے 65 تک ہے، اوسط عمر ساڈے علاقے میں 50 تو 65، جڑے اتے نے وہ بونس تے نے۔ ویسے تو زندگی دا وقت دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے زندگی مک جاؤ، تیرے میرے کو کوئی گارنٹی کوئی پٹا نہیں لکھیا ہوا۔ ہاں جڑی ہے اینو جے سونی گزار جاویں، اپنی آن والی نسل دی تربیت کر جاویں، تیرے مرن دے بعد تیری اولاد نماز پڑھے گی، قبر تیری تلاوت اندر تجھے اولاد کی تربیت کر کے اولاد سچ بولے گی، تیری قبر تے کرم نوازی۔ کانڈ پیچھو لوگ بھی اٹھ کے آکر کے یار باپ بھی ایماندار سی، پتر بھی ماں باپ ایماندار نے، اولاد بھی تیاں پتر سارے ایماندار نے، یار کوئی مانی نہیں کرتے، سچ بولتے ہیں، باپ سچا سی اولاد بھی سچی ہے، وہ سچیاں دی اولاد انجی سچی ہوتی ہے، پھر ستوں نسلاں لکھیاں جاندیاں نے۔ تو جے اپنی اولاد دی تربیت سونی کر کے گئے ہو نا، تیریاں پہلیاں تیرے تو پہلے والیاں سات نسلاں تیریاں آن والیاں نہیں، آن والیاں تے اونج سمجھ جانگیاں، تیریاں پہلیاں سات نسلاں بھی سمجھ جانگیاں۔ لوکی آکھن گے کہ یار ایک گھر سچیاں دا گھر ہے، ایک گھر ایمانداراں دا گھر ہے، ایک گھر مسلماناں دا گھر ہے، ایمان والیاں دا گھر ہے۔ اتنی ایک تربیت اولاد کی ضرور کر چاہیے کہ
کہ ساری اولاد نوں ایمانداری نال زندگی گزارے، رزق حلال کمانا نہیں ہوئے، رزق حلال کھانا، جھوٹ نہ بولے ساری اولاد دنیاوی تعلیم جتنی پڑھانی ہے پڑھا۔ میں انہوں جدوں حدیث کوٹ کی نا اطلب العلم من المہد الی اللہ، میں کہ سرکار نے فرمایا ہے کہ ماں دی گود تو لے کے قبر دے پنگوڑے تک تسی علم حاصل کرو۔ انہوں نے کہا جی وہ تو دین دا علم ہے، کتنے لکھے ہوئے دین دا علم حاصل کرو۔ علم تے سارا قرآن دے وچ، علم سارا قرآن دے وچ، سائنس کی کائنات کا سارا علم قرآن دے وچ۔ سائنس جتنی ترقی کر گئی ہے قرآن تو ترقی نہیں کی۔ اسی قرآن صرف اپنی فوقیت دے پڑھن واسطے رکھ چھڑیا تے لوکاں نے قرآن دے اوپر ریسرچ کر کے چند تے پہنچ گئے نے۔ میں رات ایک سوشل میڈیا تے ویڈیو ویکھدا پیا سی، انہوں نے اوتے گھر بنایا ہے چائنا میں جا کے، تو بندے اوتے رہندے پئے نے اور اوتے جستجو کردے پئے نے کہ اتے ریسرچ پہ کردے نے کہ اے پہلے کو آباد سی کچھ عرصہ پہلے، وہ ڈیڑھ لاکھ سال پہلے، 2 لاکھ سال پہلے وہ آباد سی، چند بھی آباد سی، اتنے آبادی دے نشان نے۔ ایک ہور ستارہ انہوں نے ریسرچ کی ہے، وہ اتنے پہنچے نے تے اتنے تے پانی بھی ہے، وہ کہتے ہیں جتنے پانی ہے اتنے آبادی ہے۔ تے اسی بیٹھے ہیں تے جی علم غیب دے رولیاں پہ گئے، نور و بشر دے رولیاں پہ گئے، حاضر و ناظر دے رولیاں پہ گئے۔ سانو اینا رولیاں پا کے آپ اے تفرقہ بازی صرف پھیلائی گئی ہے اس واسطے کہ اے آپس وچ لڑدے رہن، دین دے معاملے تے لڑدے رہن، اسی ریسرچ کر کے ترقی حاصل کریں۔ کسی چیز دا موجد ہن اس ٹائم اے جڑیاں نویاں لیٹسٹ ایجادات آ رہی ہیں، موبائل فون ہے، ٹیلی فون ہے، ٹچ فون ہے اور کمپیوٹر ہے، ساری کوئی مسلمان سائنسدان ہے نہیں۔ ویڈیو کال دا کنسپٹ کتھوں آیا؟ مراقبے تو آیا۔ انہاں کو کتھوں آیا؟ انہاں تواڈے بزرگاں دے، تواڈے اسلاف دے سارے معاملات انہاں نے ریسرچ کی۔ جی اسی قرآن نال وابستہ ہو جائیے، قرآن کریم اسی پڑھیے، ریسرچ کریے، اسی خود ریسرچ کریے۔ اگر ایک تے ساڈی زندگی نکھار دے، ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ سورۃ یاسین ہم اس وقت پڑھتے ہیں کہ جب ہمارا کوئی بستر مرگ پہ ہوتا ہے اور اس کی روح نکلنے میں مشکل پیش آ رہی ہو، روح کے نکلنے کی آسانی کے لیے سورۃ یاسین پڑھی جاتی ہے۔ کیتا ہے نا ساڈا پڑھتے ہیں نا سورۃ یاسین، ساڈا رشتہ دار بستر مرگ تے ہوئے، آخری وقت ہوئے، سکرات ہوئے، قریب الموت ہوئے، اسی سورۃ یاسین سانو بزرگ آختے ہیں سورۃ یاسین پڑھو، یہ چھٹکارا ہو جائے گا، آسانی ہو جائے گی۔ ڈاکٹر صاحب کہتے ہیں کہ سورۃ یاسین مردے دے سرانی بہ کے پڑھن نال اودے روح نکلنے آسانی پیدا کر سکتی ہے، تے سورۃ یاسین تیری زندگی بھی سنبھال سکتی ہے۔ اس نظریے نال سورۃ یاسین کیوں نہیں پڑھتا کہ تیری زندگی سنور جاوے؟ جے زندگی سورۃ یاسین دے تو پڑھے، سورۃ یاسین دے فیوض و برکات حاصل کرے تو تیری زندگی سنور جاوے۔ کوشش کریے اپنے معاملات زندگی، چال چلن، اٹھن بیٹھن، کردار، گفتار، رفتار، سیرت، صورت سونے نبی دے اسوہ کامل کے مطابق۔ اللہ جل شانہ بانیان محفل دی سونی محفل اپنی بارگاہ عالیہ دے وچ شرف قبولیت عطا فرماوے۔ رب العالمین ساڈا اتنے اکٹھا ہونا، کل کلمہ پڑھیا، سنیا، ذکر اذکار کیتا، سنیا، اللہ جل شانہ اپنی بارگاہ عالیہ دے وچ شرف قبولیت عطا فرما کے مرحومہ اماں جی واسطے باعث رحمت، باعث برکت، باعث بخشش اور باعث نجات بناوے۔ اللہ جل شانہ انہاں دی